جیڑا نبی دیاں بیویاں اے ماواں صرف حضور دی اولاد دیاں ماواں نہیں، اے او ماواں جیڑیاں کائنات دے انساناں دیاں ماواں، اے او ماواں جیڑیاں صدیق اکبر دیاں بھی ماواں، جیڑیاں فاروق اعظم دیاں بھی ماواں، عثمان ذوالنورین مولا علی شیر خدا دیاں بھی ماواں، اور پھر خاتون جنت دیاں بھی ماواں، حسن و حسین دیاں بھی اے ماواں، بلکہ بابا فرید داتا علی حجویری جتنے بھی اولیاء کرام بزرگان دین یا جتنے بھی کلمہ پڑھنے والے کہ انہاں ہر انسان مومن دیاں ماواں انہاں دا بھی حیا لازمی کرنا پوسی، انہاں دے بارے غلط سوچنا بھی نہیں، خیال بھی نہیں لینا۔ اگر تیری میری ماں دے نافرمان ہوئے تو جہنم سے جاوید ہے، انہاں دے نافرمان ہوئے تو جنت ال سوچنا بھی نہیں، خیال بھی نہیں کرنا، کیونکہ یہ وہ مامان جنہاں بستر رسول نصیب ہویا۔ اللہ تعالیٰ سن ازواج رسول دا نال سچا عشق محبت اپنی ماما دا احترام کرنے دی توفیق عطا فرمائے۔